حضرت علی رضی اللہ تعالی عنہ دے گھر جدوں حضرت فاطمہ آئیاں نے، جب تک فاطمہ رہیاں نے علی نے دوجی شادی کی تھی نہیں، دوسری شادی نہیں کی تھی۔ فاطمہ دنیا تو فوت ہو گئی۔ حضرت فاطمہ رضی اللہ تعالیٰ عنہ نے نا حضرت علی نے اس بات کی وصیت کی تھی، میرے تو بعد تہاں نکاح کرنا ہے تے میری عادات دی مالک، جویں میریاں عادتاں نے میرا کردار ہے۔ میری بڑی بہن زینب دی بیٹی امامہ، امامہ کون ہے؟ بولو، نبی دی نواسی۔ ہاں، امامہ دا بھائی علی سی، اے نبی دا نواسا سی۔ جدو بدر دا مال غنیمت آیا، نبی علیہ السلام تقسیم کر رہے ہیں، آپ دی گود چ ایک بچی کھیل رہی سی، وہ دا نام امامہ سی۔ اور جدو مکہ فتح ہویا، جنہیں نبی دے کندھیاں تے کھلو کے کعبۃ اللہ دے بت لائے، وہ علی المرتضیٰ نہیں سی، نبی دا نواسا علی سی۔ میں کیا نبی دی بیٹی ایک سی، منو دسو پھر علی دی دوجی بیوی امامہ کون سی؟ وہ سمجھ آ رہی ہے کوئی نہ؟ دسو علی دی دوسری بیوی امامہ کون سی؟ علی نے دوسری بیوی کی تھی، کدے کہن تے کی تھی؟ حضرت فاطمہ دے کہن تے۔ یہ دا مطلب ہے نبی دی ایک بیٹی نبی علی دی بیوی ہے، دوجی بیٹی علی دی ساس ہے۔ وہ کوئی گل سمجھ آ رہی ہے کوئی نہ؟ بول دے نہیں۔ علی نے نکاح کیتے، 18 بیٹے، 17 بیٹیاں ہوئی۔ اللہ اکبر، 9 دے قریب بیویاں۔ بیٹا پیدا ہویا، نام رکھیا محمد صلی اللہ علیہ وسلم، آقا دے نام۔ پھر بیٹا پیدا ہویا، بیٹا پیدا ہویا، حضرت حسن دوڑے آئے، ابا جی اس بھائی کا نام کی رکھنا ہے؟ فرمایا بیٹے محمد تو بعد روئے زمین تے اگر عظمت دا مالک ہے تو میرا ابو بکر ہی ہے رضی اللہ۔ اور جہدے نال دشمنی ہوئے، دشمناں دے نام اپنے بیٹیاں دے نام تے نہیں رکھے دے۔ کتاباں تیریاں 11 کتب دا حوالہ میرے علامہ احسان نے اشیاء اہل بیت کے اندر نقل کیتا ہے، 11 کتب دا حوالہ۔ اگر حوالہ نہ ہوئے، رب کبریا دی قسم کھا کے کہنا ساڈی او سزا جڑی چور دی سزا۔ اگر حوالہ ٹھیک ہے، یا اپنی کتاباں نو اگ لا دے یا اپنا عقیدہ ٹھیک کر لے۔ کشف الغمہ فی معرفت الائمہ، جلاء العیون ملا باقر مجلسی دی، الارشاد شیخ مفید دی، جاؤ ساریا کتاباں اٹھاؤ۔ علی دے کر دوجا بیٹا پیدا ہوا، ابا جی نام فرمایا ابو بکر۔ پھر تیسرا بیٹا پیدا ہوا، ابا جی نام فرمایا ابو بکر تو بعد اگر عظمت دا مالک ہے عمر ہی ہے رضی اللہ تعالی۔ پھر نام رکھیا عمر۔ پھر بیٹا پیدا ہوا، نام رکھیا عثمان۔ پھر بیٹا پیدا ہوا، نام رکھیا عباس۔ پوچھن والا پوچھتا ہے علی بیگانے پہلو چاچا باچ؟ علی آندے نے جنہاں نو رب نے اگے کیتا ہوئے علی انہاں نو کیویں پیچھے کر سکدا ہے؟ جنہاں نو رب نے اگے کیتا ہوئے۔ ہائے اگے آؤ، حسن دے کر بیٹا پیدا ہوا، ابا جی نام فرمایا ابو بکر۔ ہائے ہائے ہائے، پوتے دا نام ہی۔ دوسرا بیٹا پیدا ہوا، ابا جی نام فرمایا عمر۔ حسین دے کر بیٹا پیدا ہویا، ابا جی نام فرمایا ابو بکر۔ حضرت حسین آندے نے ابا جی بھائی دا نام ہی ابو بکر، بھتیجے دا نام ہی ابو بکر، بیٹے دا نام۔ حضرت علی آندے نے پتر حسین میں چاہنا جس گھر چ داخل ہوا اگے ابو بکر کھیلدا نظر آئے۔ ہائے ہائے، اتنا پیار۔ اور کربلا دے شہداء دا ذکر کر دے ہو، ابو بکر و عمر دا ذکر کیوں نہیں کر دے؟ ذاکرو میرے صدیق دا ذکر کیوں نہیں کر دے؟ اوہ 70 شہداء دے اندر سب تو پہلے جنہیں کربلا دے میدان چ جام شہادت نوش کیتا ہے وہ ابو بکر بن علی سی، دوجے نمبر تے عمر بن علی سی،
تیسرے نمبر تے عثمان بن علی سی اور چوتھے نمبر تے جنہیں جام شہادت وہ ابو بکر بن حسن سی، عمر بن حسن سی۔ اگے آئیے چھٹے نمبر تے جنہیں جام شہادت نوش کیتا ہے وہ ابو بکر بن حسین سی، عمر بن حسین سی۔ شہدائے کربلا دا ذکر کرنا ہے، ابو بکر و عمر دا ذکر کیوں نہیں کرنا؟ ظالمو اینا بغض بھی چنگا نہیں ہوندا۔ پھر جنہ سینیاں دے وچ بغض عمر ہوئے، بغض ابو بکر ہوئے، انہاں سینیاں دے اتے پھر او مکے وجدے رہن، چھریاں چل دیے رہن تے چنگا ہے۔ میں کہا مکے تسی آپ مار دو، ذرا میرے کو کھا کے دیکھو، جے پانی مانگیا تو پھر دسی، یہ تو آپ مارنا ہے نا، ساڈے کو بھی کھا کے ویکھنا۔ ابو بکر وہ شخصیت رضی اللہ تعالی، حضرت علی رضی اللہ تعالی عنہ کوفے دی مسجد ایک بندہ ہوندا ہے آندا ہے نبی تو بعد علی افضل ہے۔ حضرت علی رضی اللہ تعالی عنہ نے ممبر منگوایا، کوفے دی مسجد سے سارے انو کٹھا کیتا ہے۔ حضرت علی رضی اللہ تعالی عنہ فرماندے نے اوے کوفے دے لوگو سن لو، سب تو پہلے میرے نبی تو بعد ابو بکر، ثم عمر، ثم عثمان، ثم علی، اور آج تو بعد جنہیں کیا علی افضل ہے، علی انہوں لمحہ پا کے 80 درے لائے گا۔ یہ میرے علی دا عقیدہ ہے۔ حضرت علی نے 2.5 سال تک ابو بکر پیچھے نمازاں پڑھیاں، 10 سال تک عمر پیچھے، 12 سال تک عثمان پیچھے، کنیاں بن گئی ہیں؟ بولیا جے 24.5 سال دا عرصہ بنتا کہ نہیں؟ اگر علی نو اعتراض سی، ابو بکر دے دور چ بھی علی چیف جسٹس رہے نے، حضرت عمر دے دور چ بھی چیف جسٹس رہے نے، عثمان دے دور چ بھی چیف جسٹس رہے نے۔ اگر علی دی لڑائی سی یا ناراض سن، پھر 25 سال دیا نمازاں کتنے پڑھیاں؟ بولو دے صحیح نا۔ وہ اتنے مسیتے ایک بابا ناراض ہوئے تو مسلے دے مولوی نو نہیں کھلون دیندا ہے کہ نہیں؟ تے علی چیف جسٹس بڑے بھارے ہوندے تھے تے علی تے نمازاں انہاں دے پیچھے پڑھتے رہے نے۔ جے اعتراض سی پھر نمازاں کیوں پڑھیاں؟ بس یہ جواب دیو۔ جے اعتراض سی اپنے بیٹے پوتیاں دے نام تے ابو بکر و عمر دے نام کیوں رکھے؟ ہائے کیڑے ویلے یاد آئے جعفر طیار رضی اللہ تعالی جنگ موتا شہید ہوئے، بھابی بیوہ ہوئی اسماء بنت امیس، بھابی بیوہ ہوئی اسماء بنت امیس، عدت مکمل ہوئی۔ حضرت علی نے مدینے سے نظر ماری، اسماء بنت امیس بیوہ بھابی واسطے رشتہ پسند آیا تو میرے ابو بکر دا آیا ہے۔ اپنی بیوہ بھابی نہ نکاح ابو بکر دا کیتا ہے، جہدے وچوں محمد بن نبی بکر پیدا ہوئے۔ پھر ابو بکر گئے اس سے ہی اسماء بنت امیس نہ نکاح میرے علی نے خود کیتا ہے۔ رشتہ داریاں دے ویکھو دوریاں تیریاں نے، جنہاں نال دشمنی ہوئے ناراضگی ہوئے انہاں نے انہیں رشتہ داریاں تو نہیں پائی تھی، بول دے نہیں۔ اللہ اکبر اللہ اللہ سانو سارے نو صدیق دی عظمت اور نبی دے صحابہ دی عظمت نو سمجھن دی توفیق عطا فرمائے۔ آخری بات سن لو، میرے نبی دی زندگی دے 2 سفر نے۔ کنے سفر نے؟ 2 سفر نے، تاریخی ویسے بڑے نے، ایک معراج دا تے ایک ہجرت دا۔ معراج دے سفر دا ساتھی جبریل بنیا تے ہجرت دے سفر دا ساتھی صدیق بنیا۔ ہن فرق سمجھیا جے؟ معراج دے سفر دا ساتھی میرے نبی دے دروازے تے چل کے آیا تے آقا علیہ السلام نو حکم ہویا صدیق نے تواڈے گھر نہیں آنا، تساں آپ صدیق دے گھر جانا ہے۔ ہائے ہائے فرق ویکھو نا۔ جبریل آندا ہے اللہ جی تواڈے نبی نو میں کندھیاں تے اٹھا کے لے آواں، جبریل دا 600 پارے، لیکن آواز آندی ہے او جبریل
تو نبوت دا وزن نہیں چک سکتا، نبوت دا وزن چک سکتا ہے تے عائشہ دا باپ صدیق ہی چک سکتا ہے۔ ویکھ لے جڑا جبریل کو نہیں چکیا گیا، ابو بکر کندھیاں تے اٹھا کے نبی نو کتھے چڑھ گئے۔ دروازہ کھڑکایا، اندروں آواز کون؟ میں محمد صلی اللہ علیہ وسلم۔ حدیث کے الفاظ نے آقا اندر آؤ۔ اگلی گل بڑی کمال، آقا فرماندے نے ابو بکر تھوڑا جہا علیحدہ ہو، تیرے نال کوئی خاص گل کرنی۔ تے ابو بکر آندے نے محبوب جی ایتھے میرے بچیاں جی کر لو، مر جان گے تیرا راز آؤٹ نہیں کرن گے۔ پورا کرانا ہی نبی دا ہمراہ، پورا کرانا ہی۔ آقا حکم فرمایا اللہ نے کہا صدیق نو نال لے کے مکہ چھڈ کے چلے جاؤ۔ فرمایا سمانی یا رسول اللہ، اللہ دے رسول میرا نام لے کے کیا ہے؟ فرمایا ہاں صدیق تیرا نام لے کے کیا ہے۔ فبکا ابو بکر، ابو بکر اونچی اونچی رونے لگ گئے، خوشی نہیں رونے لگ پے۔ آقا حکم آڈر کر یار صدیق تیاری، ساڈی ازلا تو یاری، ہجرت دی منزل باری، ساڈی ازلا تو یاری، میری حاضر آقا جانے، جند جان کراں قربانے، میرے وس وچ نہیں انکاری، ساڈی ازلا تو یاری۔ میرے نبی دے پیراں دیاں تلیاں پھٹ گئیاں، پیر سج گئے۔ ابو بکر دیاں نگاہاں پیاں تے اکھاں چوں آنسو آ گئے۔ کی آندے نے کیوں سج گئے پیر نے تیرے، ہن کس لئی کندے میرے۔ اللہ ایتھے گھوڑے دے تھلیوں نہیں لنگدے، کیوں نہیں لنگدے پتہ جی؟ بولتے ہیں یہ دے اتے حضرت حسین سوار ہوئے، ہجے تک ایڈا جھوٹ جی میں بلی نو آکھو اٹھے۔ حضرت حسین کربلا دے میدان چ گھوڑے دے سوار ہو کے گئے ہی نہیں، وہ تو اٹھنی تے گئے نے۔ یہ بڑا وڈا جھوٹ جے، گپ جے بڑی وڈی، جڈا پسرور نے اس تو بھی وڈی گپ ہے۔ چلو من لینے تیری گل، گھوڑے دے سوار ہوئے۔ ہن جس دے نبی دا نواسا سوار ہویا ہے، ظالمہ وہ عبادت کرنا، انہوں مربے کھوانا ہے، وہ اتنے نہیں بہندا تھلیوں نہیں لنگنا ہے، تے جہدے کندھیاں دے نبی خود سوار ہویا انہوں گالاں کڈنا ہے، وہ بولدے نہیں۔ جہدے کندھیاں دے نبی خود سوار ہوئے۔ اللہ اکبر کبیرہ، میری حاضر آقا جانے، جند جان کراں قربانے، میرے وس وچ نہیں انکاری، ساڈی ازلا تو یاری، کیوں سج گئے پیر نے تیرے، ہن کس لئی کندے میرے، تیری بن جاواں اسواری، ساڈی ازلا تو یاری۔ گارے سور دے اندر گود صدیق دیے سر مصطفیٰ دا، ذرا غور کریا جے توجہ میرے ول، گود صدیق دیے۔ حافظ ابن حجر مکی آندے نے ایویں لگدا سی یفتح القرآن فی الرحل، جویں ریل چ قرآن کھلیا ہے۔ اللہ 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 اللہ۔ ابو بکر نو کالے ناگ نے ڈنگ ماریا، ادوں دے کالے نو بھی ابو بکر تے صدیق اور نبی کٹھے وارا نہیں سن کھاندے، اج دے کالے نو بھی ابو بکر تے نبی کٹھے وارا۔ او کالا ڈنگ ماردا سی ابو بکر دی ایڑی تے، اج دا کالا ڈنگ ماردا ابو بکر دے ایمان تے۔ ادھروں کالا ناگ ڈنگ مار رہا ہے، ادھروں نظراں نبی دے چہرے تے میرے صدیق دیاں ٹکیاں نے، تے آقا ستے نے تے صدیق ہلدے نہیں کہ نبی دی نیند خراب نہ ہو جائے۔ اکھاں چوں آنسو چہرہ مصطفیٰ تے ڈگے۔ آقا علیہ الصلوۃ والسلام نو ابو بکر رضی اللہ تعالیٰ عنہ دے آنسو نبی دے چہرے تے ڈگے۔ آقا فرماندے نے یار صدیق کی ہویا ہی، اور منظر کیسا ہوئے گا جدوں میرے پیغمبر کہندے ہون گے یار صدیق کی ہویا ہے۔ اور پوری کائنات چن ول تک دی ہے تے پوری کائنات دا چن میرے صدیق ول تک رہا ہے۔ اللہ اللہ اللہ۔ یار کی ہویا تے ابو بکر کی آندے نے ہر مشکل سر تے چاساں میں لگیاں توڑ نباساں، میں صدقے لکھ لکھ واری، ساڈی ازلاں تو یاری۔
اللہ اکبر کبیرہ، اللہ اکبر کبیرہ۔ گل بڑی با کمال ہے، کی پسروری کرے بیانے پیا دسدا خود قرآن صدیق دی کارگزاری۔ آئیے ذرا غور کیجئے، ایک اور اہل دل اٹھیا، انہیں کمال کر دیتی، آندہ محبوب دے پہلے یار دا تینو شان سنیندا ہاں، ایک پھل سائیں دے گلزار دا خوشبو ورتیندا ہاں، ہے لقب صدیق عتیق ازلا تو سائیں در رفیق تاک نظر ونج دربار دا ستا کول وکھیندا ہاں۔ گل بڑی با کمال جے، رلے روزیوں باہر آنا اسا کوثر تے مل بینا ہوسی کول محل دلدار دا دوری مول نسیندا ہاں۔ اللہ اللہ قیامت نو ابو بکر آن گے، اللہ کی کہن گے نا عمل صدیق دے تولو در خلد برید کھولو، کیوں ریا دین تو سب کچھ واردا اج قرض لہیندا ہاں۔ اللہ اکبر کبیرہ، والذی جاء بالصدق وصدق به اولئک هم المتقون۔ اور یارو حق میرے آقا لے کے آئے، تصدیق کرنے واسطے اللہ نے میرے صدیق نو بھیجے۔ جدو معراج تو واپس آ رہے سن نا تے چوتھے آسمان تے جبریل نو کہن لگے آقا او جبریل سیر تے کرا گیا، میری تصدیق کون کرے گا؟ چوتھے آسمان تے جبریل نے کیا تھوڑی تصدیق ابو بکر صدیق کرے رضی اللہ تعالی۔ اور آقا نے فرمایا سی ابو بکر سب تو پہلے کلمہ تو پڑھے ہے، قیامت تک جنہیں مسلمان ہوں گے تینوں برابر دا ثواب ملتا رہے گا۔ ابو بکر وہ شخصیت رضی اللہ تعالی جنہیں نیکی دی ابتدا کی تھی ہے نا، نیکی دی وہ نیکی جب تک لوگ کرتے رہیں گے انہوں برابر دا ثواب مل۔ اللہ اکبر۔ اور آقا علیہ حضرت عمر نے فرمایا سی کہ پوری کائنات دا ایمان ایک پلڑے چ، میرے صدیق دا ایمان ایک پلڑے چ، پوری دنیا دا ایمان مل کے بھی میرے صدیق دے ایمان دا مقابلہ نہیں کر سکتا۔ اور ظالمو شرم نہیں چاہتی ابو بکر دے ایمان تے شک کرنا کیا؟ حیا نہیں ہوتی؟ صحابہ پاک کے مصطفیٰ نے حق کو کیا جگر دیا، باہر قوم بے درک سب نے مالو زر دیا، کسی نے سلسلہ دیا، کسی نے نصف گھر دیا، مگر عائشہ کے باپ نے دیا تو اس قدر دیا، خدا کے نام کے سوا جو کچھ تھا لا کے در دیا۔ صدیق یارو یاور محبوب کردگار، صدیق ہی سے ہے رسم محبت استوار۔ صدیق جب تک کسی دل میں نہ آئیں گے، اس دل میں نہ آئیں گے نبوت کے تاجدار۔ صدیق ہی خود ذات خدا نے کہا، صدیق ہی مصطفیٰ نے کہا، صدیق ہی علی المرتضیٰ نے کہا۔ لوگوں میں بھی کہتا ہوں صدیق صدیق ہے، جو نہ صدیق مانے وہ زندیق ہے۔ وآخر دعوانا ان الحمدللہ۔